مڑ تینوں پک ہوسی، جیہڑا بھرم وکارا ساڈا اے۔ ہر شہر دی اپنی ٹور تے چرتر، شیراں دا شہرا ساڈا اے۔ ہر دوآ بندہ رستم ایہو گل آہدا اے، منڈی آلا یارا ساڈا اے۔ جہانگیر پپو صاحب، انٹرنیشنل کھلاڑی، باہمراہ سہیل انور گوندل صاحب۔ کھوکھرا کہ کجھ نفرت نال، کجھ پیار دے نال بندے روپ وٹا کے ویہندن۔ کئی سڑدن ناں ساڈا سن سن کے، کئی ناں لکھوا کے ویہندن۔ اور ساڈی سن گزران دا ویکھن لئی بندے نظر جما کے ویہندن۔ ساڈا جتھوں وی گزر عثمان ہووے، بندے اڈیاں چا کے ویہندن۔ مینوں دو ترے دوہڑیاں دا حکم اے، آخری دوہڑا سناؤساں، اس توں بعد اجازت اے۔ مینوں بڑا اس مجبور منے کھوکھر کیتا اے۔ جیہڑا اللہ دے گھر ہو کے آوے، او بھائی مڑ توبہ توبہ ہی کر جاندا۔ چلو آخری دوہڑا ہن سناؤنا کہ ساڈا دعویٰ اے جے تائیں ساہ چلدے نیں اساں سنگتاں نال سٹینڈ آں۔ دشمن لئی اگ دی وادی ہاں، سجناں لئی امن دی لینڈ آں۔ اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ او بھلا کیہہ پچھے جاسی کیوں بھجیے، اساں کملیا آپ برینڈ آں۔ گھاٹے جھل کے سجن تے سنگت دیاں کدی جھکن نگاہیں نہیں دتیاں۔ اساں یار بازاری بندیاں نوں کدی دل وچ جائیں نہیں دتیاں۔ توں کملا ہیں تائیں کملیاں کر بہنا ایں، تیتھے آون وائیں نہیں دتیاں۔ چٹا کوڑ اے سجن دے دشمن نوں کدی شاہ پناہیں نہیں دتیاں۔